نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا۔ ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے۔ ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے۔ نہ تو پرنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دانا بندیا۔ او نہ تو پرنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا۔ مدنی رنگ میں رنگ جائیں جب افکار تو کھلتے ہیں، غلاموں پہ وہ اسرار کرتے ہیں، وہ توصیف ثنائیں شاہ ابرار میں ہر لحظہ کو ہر بار۔ مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار، مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ اللہ کلا جہان دا ہے مالک، او دے حکم دی سب تعمیل کر دے، او دے سامنے ارزانے دینے راتی، سب حاکم محکوم وکیل کر دے۔ تے جدی چاہے او عرضی منظور کر لے، تے جدی چاہے او رد اپیل کر دے۔ او دے سامنے کوئی نہیں بول سکدا، جویں چاہے رب جلیل کر دے۔ مختصر حمد و صلاۃ تو بعد سامعین محترم، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے کہ جدو بچہ ماں دی پیٹ اندر 4 ماہ دا ہوندا ہے، اللہ پاک اس بچے دے بارے چند ایک فیصلے فرما دینے۔ ایک فیصلہ اللہ پاک اس بچے دے بارے اے فرماندے نے کہ اے دنیا تے کنی زندگی گزارے گا، زندہ کنے دن رہے گا۔ یعنی تسی اندازہ لگاؤ کہ انسان دنیا تے آندہ بعد اندر ہے تے جان دا انتظام پہلی ہو گیا ہوندہ ہے۔ سادے لفظیں چینج کہہ لو
کہ ہر آن والا انسان اپنا ریٹرن ٹکٹ نال لے کے آتا ہے، اور دوسرے نمبر تے اس انسان اور اس بچے دے بارے اے بھی فیصلہ کیتا جاندہ ہے کہ اے دنیا تے رہ کے رزق کنا کھائے گا۔ رزق جے دے پیچھے اپنا ٹھگیاں تے چوریاں تے ڈکیٹیاں تے رشوتاں، بہن دا حق کھا گیا، بھرا دا کھا گیا، یتیماں دا کھا گیا، بیواں دا کھا گیا، اے ساڈا پہلے لکھ دیتا جاتا ہے کہ کننا کا کھانا ہے، اور جڑا میرے تیرے مقدر دا ہے اوہی لبنا ہے، اس تو ود لب سکدا تے گھٹ بھی نہیں لبدا۔ سلسلہ احادیث الصحیحہ کی روایت ہے، نبی کریم علیہ السلام فرماتے ہیں مجھے جبریل امین نے بتایا کہ اے محبوب، جب تک انسان اپنے حصے کا رزق کھا نہیں لیتا تب تک اسے موت ہی نہیں آتی۔ یعنی جڑا میرے توڑے مقدر دا ہے وہ کھانا ہی کھانا۔ میرا ایک فیصلہ آباد دا دوست انہیں گل سنائی کہ فیصلہ آباد دے اندر نا ایک متوسط گھرانہ، انہوں دی والدہ بیمار ہو گئی، بڑی عورت، انہوں ہاسپٹل انہوں ایڈمٹ کروایا، او دا دوا دارو علاج چل رہا سی کہ دوران ٹریٹمنٹ ہی او کومے چ چلی گئی، صرف ساتھ چل دا ہے، نہ بول دیئے، نہ ویخ دیئے، نہ سن دیئے، نہ کھان دیئے، نہ پین دیئے، نہ چل دیئے، نہ پکڑ دیئے، بس صرف ساتھ کومے چلے۔ 6 ماہ کومے چ پئی رہی، 6 ماہ تو بعد کچھ ہوش آئی، تو جدو ہوش آئی نا تو انہیں سیب دا مطالبہ کیتا، بھی میں نے سیب دیو، میں سیب کھانا۔ انہیں سیب لے آ دیتا، ماں جی نے پورا سیب کھادا، تے پورا سیب کھا کے تے اللہ نو پیاری ہو گئی، فوت ہو گئی۔ ہن کی مطلب اس گل دا؟ اس گل دا مطلب یہ ہے کہ دانے دانے پہ لکھا ہے کھانے والے کا نام۔ جو سمجھ لو بھی وہ مقدر دا دنیا تے ایک سیب باقی سی، وہ کھانا سی تے پھر موت آنی سی۔ تو میرے محترم بھائیو، وہ روزی جس کے لیے ہم دن رات ایک کر رہے ہیں وہ ہمارے مقدر کی لکھ دی گئی، ہن انہوں حاصل کرنا ہے۔ روزی تو جڑی اللہ نے لکھ دیتی ہوئی، ہن انہوں حاصل کرنا ہے، کمانا ہے، تلاش کرنا ہے، لبنا ہے۔ وہ دینے 2 طریقے، ایک کی جائز طریقہ، ایک کی نجائز طریقہ۔ اگر روزی نجائز طریقے نال حاصل کرو گے تو روزی دیو ہی جڑی لبنی تے جہنم فریج لب جانی، اللہ تے اللہ دے رسول دی ناراضگی بھی لب جانی، اور بھی پتہ نہیں کنے عذاب تے کنیاں لانتاں، کنیاں پھٹکاراں تے نحوستاں۔ تے رزق تے او جڑا حصے دا لکھیا ہے، تے جے او حلال طریقے نال کماواں گے، حاصل کران گے، تے رزق تے ملے گا ہی ملے گا، نال اللہ تے اللہ دے رسول دی رضا بھی مل جائے گی، رحمت بھی مل جائے گی، تے جنت بھی مل جائے گی۔ اب یہ انسان پہ ڈیپینڈ کرتا ہے کہ اس نے دونوں رستوں میں سے کون سا رستہ اختیار کرنا ہے۔ اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔
تے میں تواڈے کولوں پوچھنا دسو گا بھلا انہاں دوواں رستیاں چوں رزق تلاش کرن دا کیڑا رستہ اختیار کرنا چاہیے ہے؟ جائز رستہ، حلال رستہ۔ اگر تے جائز رستہ اختیار کرنا ہے نا ادھلی پھر چند اصول نے، بس آج جمعے دے اندر آپ اصول ہی سمجھنے۔ پہلا اصول کیے رزق، اگر رزق حلال کھانا ہے نا او دا پہلا اصول ہی ہے عقیدہ بناؤ، نظریہ بناؤ، منہج بناؤ، آپ یاد کرو، اپنے بچیاں نو کراؤ، اپنیاں تیاں رانیاں نو سکھاؤ تے پڑھاؤ کہ رزق دین والا کون ہے؟ سارے بولو کون ہے؟ اللہ۔ اے لکھیا کتھے؟ اے لکھیا قرآن۔ سنی اللہ دا قرآن۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون ان اللہ هو الرزاق ذو القوة المتین۔ اللہ پاک فرما دینے ما اريد منهم من رزق، میں اپنی مخلوق کوڑوں روزی دا ارادہ نہیں رکھ دا، میں اپنی اس مخلوق کوڑوں طعام دا مطالبہ نہیں کردہ، بلکہ ان اللہ هو الرزاق، اللہ تے خود رزاق ہے، اللہ تے خود عطا کرن والا ہے، اللہ تے خود جولیاں بھرن والا ہے، اللہ تے خود پوری کائنات نو کھلان والا ہے۔ فرمایا دنیا دے لوگو میں کدی تواڈے کولوں روزیاں دا مطالبہ نہیں کیتا، روٹیاں دا مطالبہ نہیں کیتا۔ ایتھوں نکا جا اشارہ ہے بھی سمجھ جاندا ہے جڑا منگن والا ہووے او دین والا نہیں ہوندا، جڑا آپ کھان والا ہووے او پر دین والا نہیں ہوندا۔ وہ آپ کھائے گا کہ تانوں دے گا، آپ اپنی ضرورت پوری کرے گا یا تواڈیاں ضرورتاں پوریاں کرے گا۔ فرمایا ان اللہ هو الرزاق ذو القوة المتین۔ ہر میں کائنات دے لوگو میں تواڈے کولوں کدی روزی دا سوال نہیں کردا۔ اللہ جی کیوں نہیں کردے؟ فرمایا میں ثواب تے نہیں کردا، میں کھان والا نہیں، میں کھلان والا ہاں، میں لین والا نہیں، میں عطا کرن والا ہاں۔ اللہ اللہ میں قربان جاواں۔ دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ زاریات اللہ پاک فرماندے نے فرمایا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ۔ ہر میں کائنات دے لوگو تہاڈا رزق آسماناں دے اندر ہے، تہاڈیاں روزیاں آسماناں دے اندر نے۔ کی مانا روزی دا آرڈر آسمان تو آمدہ ہے، تہاڈیاں روزیاں دے ورتاوے دا انتظام آسمان تو آمدہ ہے۔ جے یقین نہیں آمدہ کدی امب دا پیڑ چیر کے ویکھ لیا جے، وچو جے توانوں امب لب جان تے گل کرے آجے، کتے جناب کھجور دا درخت انہوں ٹکڑے ٹکڑے کر کے ویکھ لیا جے،
جو دی لکڑی دے وچ کتے تانوں کھجوراں لب جان تے پھر آکھے آجے انگور دی بیل دا پتا پتا کر کے ویکھ لاؤ جے تانوں وچوں کتے انگور لب جان تے پھر آکھے آجے او جٹو زمیندارو آ جڑیاں تسی مونجیاں گڈیاں نے آ جڑیاں تسی کڑکاں گڈیاں نے پٹو کڑک دا بوٹا تھلے ویکھو ہاں کڈی وڈی ٹھیری لگی پئی ہے چوڑاں دی پٹو جناب کڑک دا بوٹا تھلے ویکھو ہاں کنے کو کڑک پئی ہے تھلے نانا کائنات دے لوگو اے جڑا بوٹا ہے اے سبب اے جڑی مونجی ہے اے سبب اے جڑی انگور دی بیل ہے اے سبب اے جڑا کھجور دا درخت ہے اے سبب اے جڑا امباں دا پیڑ ہے اے سبب روزی دین والا عرشاں والا رب یہ تو اسباب ہیں عطا کرنے والا وہ ہے اتو آڈر آمدہ ہے اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وکار غور کر دے جانا درا ایک تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرمام دینے فرمایا وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين فرمایا کائنات یہ 12واں پارہ ہے 12 گھنٹے ڈیوٹی کرنا لے ہو تے نمازاں چھڈنا لے ہو سن لو 12واں پارہ پڑھو 12ویں پارے دی پہلی آیت پڑھو اللہ فرماتے نے سنو کائنات والے ہو ستے زمین تے رینگن والے ستے زمین تے چلن والے ستے زمین تے ٹرن والے ستے زمین تے دوڑن والے 2 لبتاں والے 4 لبتاں والے زمین و آسمان دے درمیان اندر اپنے آپ پرام تے پرواز کرن والے پانی دیاں لہراں دے اندر اے مچھلیاں اے کچھوے اے طرح طرح دیاں مخلوقاں اللہ پاک درشتوں لگ کے 7ویں زمین دے فرش تک اس کائنات اندر جتنی بھی مخلوقات سب دی روزی دا زامن اللہ دی ذات ہے اللہ اللہ سب نو کھلا رہا ہے سب نو عطا کر رہا ہے حضرت امام ابن کثیر لکھتے ہیں سیدنا حضرت موسیٰ علیہ السلام ایک دن اللہ پاک دی بارگاہ درد کر دینے اللہ ساریاں مخلوقاں دار ذمہ روزی دا تسی چکے ہے اور میں جی میں چکے ہے اللہ جی انیاں مخلوقاں نو کیویں روزیاں عطا کر دیو کیویں پچام دیو اللہ فرما دینے میرے نبی موسیٰ کتھے کھڑے ہو اللہ میں کہ پتھر دی چٹام تے کھڑا ماں پر میں پتھر دی چٹام تو پرا ہو جاؤ ہاتھ وچ کیے اللہ ہاتھ وچ سوٹا پر میں زور نل مارو نہ پتھر دی چٹام تے زور نل ماریا او 2 ٹکڑے ہو گیا پر میں انہیں دیتے مارو سوٹا او دیتے ماریا سوٹا او بھی 2 ٹکڑے ہو گیا انہیں دیتے مارو سوٹا او دیتے ماریا سوٹا او بھی 2 ٹکڑے ہو گیا انہیں دیتے مارو سوٹا او دیتے بھی ماریا سوٹا او بھی 2 ٹکڑے ہو گیا حتیٰ کہ حضرت موسیٰ نے 7 ضرباں لگائیاں چٹام دے 7 ٹوٹے ہوئے آخری ضرب دے دو جناب موسیٰ نے لگائی گے اینج پتھر 2 ٹکڑے ہوئے آئے وچوں ایک کیڑا نکلی ہے جدے منہ وچ سبز گاس دا تنکا کھائی جاندہ ہے رب دیاں حمداں سنائی جاندہ ہے اللہ اللہ میں قربان داما وا سلطانہ دنیا اندر وا سلطانہ دنیا اندر تیرا ہی لنگر کھانا اور جو کوئی آوے کھاندہ جاوے اور جو کوئی آوے کھاندہ جاوے اپنا یتے بگانا
اللہ اللہ میں قربان کون عطا کرنے والا رزق دینے والا کون ہے اللہ اللہ منگنا تیرا کم ہے دینا رب العالمین دا کم ہے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دینے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دینے تو بھی اس کو لو منگیا کر تو بھی اس کو لو منگیا کر وہاں بھی اے ہو کہ دینے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو چین دیندے نے دلانو چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے یہ منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے اللہ اللہ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن اللہ اللہ کی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ایدے چون سوٹا پوا لیا جا اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين لہذا پہلا اصول میں نے آپ کے سامنے کتاب و سنت کی روشنی میں ذکر کیا اگر آپ رزق حلال کے متلاشی ہیں پھر عقیدہ نظریہ بنائیے کہ رزق دینے والا کون ہے اللہ نمبر ایک تے نمبر دو رزق دینے والا اللہ ہے رزق دینے والا اللہ ہے لیکن یہ مطلب ہرگز نہیں تھے تھے تے دوجہ ہی تھے تے میں بیٹھا ماں آپ پہ اللہ جو دینے والا ہے آپ پہ اللہ کلا دے گا تے کھا لیں گے یہ مطلب نہیں ہے اللہ دیتا ہے رزق رازق اللہ ہے رزاق بھی اللہ ہے لیکن اس کا یہ ہرگز معنی نہیں یہ بندہ تیاد رکھ کے بیٹھا رہے تے آنکھیں پکی پکائی آئے گی تے کھا لیں گے نانا محنت کرنی پے گی مزدوری کرنی پے گی دکانہ تے جانا پے گا ہٹیاں کھولنیاں پین گیاں فیکٹریاں تے جانا پے گا کاشکاریاں کرنیاں پین گیاں پانی لانے پین گے زمینانو تھوڑی جی حرکت تو کر درمی برکت کائنات دا رب کر چھڑے گا اللہ اللہ میں قربان داواں اللہ پاک فرما دینے سورہ ملک اندر فرمایا هو الذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبها وکلوا من رزقه والیہ النشور اور میں سنوں کائنات والے ہو اللہ ذات جنہیں تواڈے واسطے زمین دے اندر رزق پیدا کر دیتا ہے فامشوا فی مناکبها ان زمین دے طول و عرض اندر نکل جاؤ زمین دے جناب اطراف و کنار اندر نکل جاؤ اپنی روزیاں لبو اپنی روزیاں تلاش کرو اللہ اللہ میں قربان داواں حضرات محترم اللہ پاک نے میریاں تواڈیاں روزیاں کھلار دتیاں نے سانو لبنیاں پین گیاں تلاش کرنیاں پین گیاں سورۃ الجمعہ اندر فرمایا ہے اللہ پاک فرما دینے ہی فرمایا یا
ایھالذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اور میں امامدارو جدو جمعے والا دن ہوئے، جمعے والے دن جدو جمعے دی اذان ہو جائے، جدو جمعے دی اذان ہو جائے، وَذَرُوا الْبَيْعَ اپنا کاروبار بند کر دیو، اپنی ریڑی بند کر دیو، اپنی ہٹی بند کر دیو، فیکٹری بند کر دیو۔ جمعے سے پہلے پہلے، جمعے کی اذان سے پہلے پہلے شریعت اجازت دیتی ہے دکان کھولنے کی، شریعت اجازت دیتی ہے کاروبار کرنے کی۔ بعد بندے سمجھ دینے کہ جڑا بندہ جمعے والے دن چھٹی نہیں کردا وہ تے بھئی روزی مغری پجیا پھردا ہے، وہ تے غلط کردا ہے۔ کوئی غلط نہیں کردا، جمعے والے دن بھی دکان کھولنی جائز ہے، جمعے والے دن بھی محنت مزدوری کرنی جائز ہے۔ شریعت آپ کو صرف اس بات کا پابند کرتی ہے کہ جب جمعے کی اذان ہو جائے، جمعے کی اذان کے بعد آپ دنیا کائنات کا کوئی کاروبار نہیں کر سکتے۔ جمعے کی اذان کے بعد جو بھی کام کیا جائے گا اس سے آنے والی ساری کمائی آپ کی حرام کی لکھی جائے گی، کیونکہ قرآن دی نص سے وَذَرُوا الْبَيْعَ چھوڑ دو سارا کام۔ ہن آ کے نماز پڑھو جمعے دی، جمعے واسطے وقت نکالو اور جمعہ پڑھو۔ میں اکثر ویکھیا ہے، ویسے تے اللہ دا فضل ہے میں تقریباً 2003 تو ہر جمعہ پڑھانا ہی ہاں، پڑھدا نہیں پڑھانا ہی ہے۔ میرے وہی جمعے جو میں نہیں پڑھا سکا وہی ہیں جو مسجد حرام میں پڑھے یا مسجد نبی شریف میں پڑھے، باقی میں نے سارے پڑھائے۔ پچھلے سال نا میری ہمشیرہ فوت ہو گئیاں 20 دسمبر ادھر جمعہ سی فیصل آباد تے میں انہوں نے آکھا بھی یارنا میں انہوں اجازت دے دو، ہمشیرہ فوت ہوگی۔ انہوں نے آکھا جیسی بڑا انتظام کیتا جی میں آج ساڑھے پائیاں انتظام کیتا ہے، تُسی بشک ادھا گھنٹہ پڑھا لو لیکن آؤ ادھر۔ میں گیا، میں ادھا گھنٹہ جمعہ پڑھایا۔ ادھر میری زندگی دا پہلا موقع سی کہ جمعے والے دن جمعہ مسجداں چو رہا سی تو میں روڈ تے جا رہا سا، یعنی میں نے پہلے موقع ملیا ہے ویکھن دا، تو یقین جانو میں حیران ہو گیا۔ میں نے یہ لگا جی میں مسلمان جمعہ پڑھ دے ہی نہیں، کوئی کرکٹ کھیل رہا سی، کوئی ہوٹل تے بیٹھا سی، کوئی دکان کھولی بیٹھا سی۔ میں ڈر گیا اور میں نے اپنے دل میں یہ سوچ لیا کہ ہماری بربادی کی وجوہات میں سے ایک وجہ یہ بھی ہے کہ یہ قوم جمعہ پڑھنا چھوڑ۔ نبی پاک دی حدیث ہے، فرمایا میں جمعہ پڑھاندا ہوں لوکی اپنے گھراں وچ ہون، میرا دل کردا ہے میں منبر تو اتر کے انہاں دے گھراں نوں اگ لا چھڑا۔ جمعے والے دن جمعہ نہیں پڑھتا۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ حضرت مولانا عبداللہ محدث روپڑی رحمت اللہ علیہ فرما دینے میرے ابا جان ایک مسجد اندر، پنڈ دی مسجد دی مرکزی مسجد اندر خطیب سن، نال اسی کاشکاری بھی کریا کر دے سان تے کہندے نے جمعے والا دن آیا، ابا جی مینوں نال لے گئے مربے زمین اندر گئے سی، ہل چلایا، بھی گڈنا سی، کوئی چیز گڈنی سی، کو کھیتی تے کہندے نے جمعے دا وقت قریب آ گیا۔ ابا جی کہنے لگے بیٹا میں جا رہا ہوں، چونکہ میں جمعہ پڑھانا ہے، میں جا کے تیاری کرنی ہے، نہانا ہے، غسل کرنا ہے، پھر میں جمعہ پڑھانا ہے، میں ذرا پہلے چلا جانا ماں، لیکن جدو جمعے دی اذان ہو جائے ادو تو بھی اپنا کام چھوڑ کے جمعہ پڑھوا تے آ جانا ہے۔ میں کہا ٹھیک ہے ابا جی۔ فرماندے نے میرے ابا جی چلے گئے، جمعہ شروع ہو گیا۔ جدو جمعے دی اذان ہوئی نا کہندے نے میں بیج سٹدا پیا ساں تے تھوڑا جا تھاں رہ گیا سی جتے بیج سٹنا ہے، تے میں آکھا چلو کوئی گل نہیں، تھوڑی جی تھاں رہ گئی ہے، یہ بھی بیج سٹ لینے ہاں، تے سٹن تو بعد پھر جا کے جمعہ پڑھ لینے ہاں۔ کہندے نے وقت گزر گیا تھوڑا جیا، میں جمعے اندر گیا، لیٹ گیا، ابا جی نے مینوں ویکھ لیا کہ لیٹ آیا جمعے دے اندر۔ بعد اندر فرماندے نے بیٹا جدو جمعے دی اذان ہو گئی تو دو نہیں آیا۔ میں آکھا ابا جی تھوڑی جی زمین رہ گئی
گئی سی چھٹا لان والا رہ گیا سی میں آکھا میں لگا لما تے پھر جاواں گا تے میں باؤں پکڑ کے مربے لے گئے فرماندے نے بیٹا دس خاں پلا جدو جمعے دی اذان ہوئی تو کیڑی جگہ تے بیج سٹدا پیا سیں ابا جی ایس جگہ تے تھا میں اودوں ایتھوں اگے اگے پھر میں بیج سٹیا ہے فرمایا بیٹا اس تو اگے اگے دا سارا بیج خراب کر دے کیونکہ جمعے دی اذان تو بعد جڑا تو بیج سٹیا ہے میرا ایمان کہندا ہے تے جو کچھ ہوگے گا میرے تیرے باپ تے کھانا وہ حرام ہے میں تے تو کھا نہیں سکدے لہذا قرآن کہندا وَدَرُ الْبَيْعَ میں جناب اپنی تجارت ختم کر دیو جدو جمعے دی اذان ہو جائے جدو ہو جائے جماعت بھی ہو جائے پھر کرنا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ ہر میں جمعے دی اذان جدو ہو جائے جماعت ہو جائے ہن پھر نکل پو ہن پھر دکانہ کھول لو حضرات عزیز وقار میں آپ کو یہ بتلانا چاہتا ہوں شریعت تو تجارت کو فروغ دیتی ہے شریعت کو بے اشتراک کو فروغ دیتی ہے شریعت جمعے والے دن بھی تانوں چھٹی دا نہیں کہندی کی پتہ چلے آؤ محنت کرو مزدوریاں کرو دکانہ کھولو اللہ اللہ سیدنا حضرت آدم علیہ السلام کھیتی باڑی کریا کر دے سن سیدنا حضرت ادریس علیہ السلام کپڑے سلائی کریا کر دے سن سیدنا حضرت نوح علیہ السلام ترخانہ کام کریا کر دے سن سیدنا حضرت داؤد علیہ السلام لوہارا کام کریا کر دے سن سیدنا حضرت سلیمان علیہ السلام بھی لوہارا دا کام کریا کر دے سن نال حکومت بھی کریا کر دے سن سیدنا حضرت ابراہیم علیہ السلام تجارت کریا کر دے سن سیدنا حضرت لوط علیہ السلام بھی تجارت کریا کر دے سن سیدنا حضرت اسماعیل علیہ السلام شکار کریا کر دے سن سیدنا حضرت یوسف علیہ السلام حکمرانی کریا کر دے سن سیدنا حضرت موسیٰ علیہ السلام بکریاں چرایا کر دے سن سیدنا حضرت عیسیٰ علیہ السلام بھی تجارت کریا کر دے سن میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے تجارت بھی کیتی ہے نبی پاک نے بکریاں بھی چرائیاں نے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی کپڑا بیچیا کر دے سن سیدنا حضرت عمر رضی اللہ تعالی تجارت کریا کر دے سن سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی اپنے دور دے کامیاب ترین بزنس مین سن سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی جانور بیچیا کر دے سن تے خریدیا کر دے سن سیدنا حضرت خباب بن عرد رضی اللہ تعالی لوہاراں دا کام کریا کر دے سن سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی دیسی گھی بیچیا کر دے سن پنیر دا کام کریا کر دے سن نال تجارت بھی کریا کر دے سن حضرت امام بخاری رحمہ اللہ تجارت کریا کر دے سن حضرت امام مسلم رحمہ اللہ بھی تجارت کریا کر دے سن حضرت امام ترمذی رحمہ اللہ بزنس مین سن حضرت امام ابو داود رحمہ اللہ تحریر دا کم کریا کر دے سن حضرت امام نسائی رحمہ اللہ تصنیف دا کم کریا کر دے سن حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ کے تعالی اپنے وقت دے کامیاب ترین بزنس مین سن حضرت شیخ البانی رحمہ اللہ کڑیاں صحیح کریا کر دے سن سید نذیر حسین دہلوی رحمہ اللہ اسٹیشن تے کلیاں دا کم کریا کر دے سن وزن اٹھایا کر دے سن اللہ اللہ نے قربان جاواں مولانا محمد حسین شیخوپوری رحمہ اللہ کاشتکاری کریا کر دے سن کھیتی باڑی کریا کر دے سن مولانا عبداللہ شیخوپوری رحمہ اللہ مجھاں چرایا کر دے سن حضرات دی وقارے سارے اللہ دے نبی سارے اللہ
اولاد ولی، یہ سارے صحابہ، یہ سارے علماء کرام کچھ نہ کچھ کیا کرتے تھے، محنت کیا کرتے تھے، مزدوری کیا کرتے تھے۔ نبی پاک نے فرمایا انسان کی بہترین کمائی وہ ہے جو اپنے ہاتھ سے کمائی کرتا ہے۔ حضرات محترم، جڑا ہاتھ کمان والا ہووے پھر اوہی ہاتھ کھان والا ہووے، وہ ہاتھ کدی پیسہ ضائع نہیں کریا کردا، او ہاتھ پیسہ ضائع کردا ہے۔ کمان والا ہور ہووے تے کھان والا ہور ہووے، وہ پھر چوڑ بھی ضائع کرے گا، روٹیاں بھی ضائع کرے گا، ہزار ہزار دے نوٹ ویلا بھی سٹے گا، بربادی بھی کرے گا۔ ہمیشہ وہ ہاتھ ضائع کرتا ہے جو کماتا نہیں۔ کمان والے بن جاؤ، کی کسی نے آکھیا کر مزدوری تے کھا۔ اللہ اللہ میں قربان۔ اچھا سارے میرے الویدے پہنے بھی یہ کیڑا کام کردا ہے؟ میں پٹھے وڈے ہوئے نے، میں مجیاں لائیاں ہوئیاں نے، میں کڑکاں گڑیاں ہوئیاں نے، میں کڑکاں گائیاں ہوئیاں نے اللہ دے فضل نال، میں کھلواڑے لائے ہوئے نے، میں مجھاں چرائیاں ہوئیاں نے۔ یہ سارے کام اللہ کے فضل سے، لکڑیوں کا کام میں نے کیا، لکڑاں پاڑدہ میں رہا، میں نو تیسے دا پتہ ہے، میں نو سترے دا پتہ ہے، میں نو جناب داتری دا پتہ ہے، میں نو ساریاں چیزاں دا پتہ ہے۔ یہ سارے کام میں نے اللہ کے فضل سے کیے ہوئے ہیں۔ انما العسر یسرا، تنگیاں کٹو گے رب توانو آسانیاں عطا کر دے گا۔ اللہ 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 کرے بیٹھیاں کچھ لبدا نہیں۔ اجڑے آج کل دے ساڈے منڈے نے نا موبائل تے گیماں کھیڑ کے پیسے کمائی جاندے نے۔ گیم کھیڑدا ہے 10,000 کماندا ہے، گیم کھیڑدا ہے 16,000 کماندا ہے، تے کہندا ساڈے وڈے تے ایویں کھپ دے رہے، ویکھو نا میں گیماں کھیڑ تے پیسے کمائی جانا واں۔ ویر جی اے کوئی تو پیسہ نہیں کماندا پیا، اے تے ایویں گدی گیڑے پیا ہویا ہے۔ محنت تو اے جڑا بندہ اپنے وجود نال کردا ہے، مزدوری اے جڑا بندہ اپنے آپ نال کردا ہے۔ اللہ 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 مزدوری کریا کرو۔ اے نوجوانوں نیٹ دے چکراں وچ نہ پیا کرو۔ بڑے سارے نوجوان کی کرنا ہے، میں نیٹ پہ کاروبار کرتا ہوں، میں آن لائن بزنس کرتا ہوں۔ یہ کوئی بزنس نہیں ہے، یہ نیٹ کا پورا نظام یہودی کے ہاتھ میں ہے۔ وہ جب چاہے آپ کا سرمایہ ختم کر دے، وہ جب چاہے آپ کا اکاؤنٹ بلاک کر دے، وہ جب چاہے ہیکر کے ذریعے آپ کی آئی ڈی کو ختم کر دے۔ ہاتھ نال محنت کریا کر، مزدوریاں کریا کر، محنت کریا کر۔ آج محنت کرے گا کل رب دسانیاں عطا کرے گا۔ آج دمائندی ہر دکھ سہندی، پھر تلیاں تے چڑھ بیندی۔ محنت تو بغیر کچھ نہیں لبدا۔ آج دمائندی ہر دکھ سہندی، پھر تلیاں تے چڑھ بیندی۔ تے آج جو ٹوپی سیون کارن ہندی لیران تے پھر سیران دی شان بناوے غریب فقیر امیران۔ اللہ اللہ نے قربان جاواں میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نادرن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ دوسرا اصول میں نے آپ کے سامنے یہ ذکر کیا کہ محنت کرنی ہے، حرکت کرنی ہے۔ برکت کون کرے گا؟ اللہ کرے گا۔ تے ہو گیا دو اصول۔ تے تیسرا اصول جدو باہر نکلو گے نا محنت واسطے، مزدوری واسطے، پھر تہاڈے سامنے دو رستے آ جان گے، ایک حلال والا تے ایک حرام والا، ایک جائز والا تے ایک ناجائز والا۔ اللہ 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 تے تسی کیڑا رستہ اختیار کرنا ہے؟ حلال والا کہو انشاءاللہ۔ عہد کر لو آج کے جمعہ میں، آج سے پہلے بھی کچھ لوگوں کا ہوگا، اچھی بات ہے، نہیں تو آج کر لو کہ نہ آپ حرام کھانا ہے نہ اپنے بچیاں نو حرام کھلانا۔ یہ
عہد کر لو اے دے لطف ہی وکھرے نے حلال کمائی دی لذت ہی وکھری اللہ اللہ توجہ کرنا اللہ پاک فرما دینے فرمایا یا ایوہ الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین اور میں پوری کائنات کے لوگوں انسانیت کو خطاب ہے اے پوری کائنات دے لوگوں کلو کھاؤ مما فی الارض جو زمین اندر اللہ پاک نے تہاڈا رزق پیدا کیتا ہے حلالا طیبا دو شرطاں لائیاں جڑا کھانا ہے وہ حلال ہونا چاہیے جڑا کھانا ہے وہ پاک ہونا چاہیے پوتر ہونا چاہیے پاکیزہ ہونا چاہیے صاف ہونا چاہیے بہت سارے لوگ حلال کھانا بھی چھڑ گئے بہت سارے لوگ صاف ستھرا کھانا بھی چھڑ گئے سب تو صاف ستھرا کھانا پتہ کیڑا ہے سب سے صاف ستھرا کھانا وہ ہے جڑا بندا بھی تواڈے سامنے پکدا بھی تواڈے سامنے وہ سب تو صاف ستھرا کھانا ہے جڑا تسی برگر کھاندے ہو اے برگر کھاتے تے گڑبڑ بہت آئے اے دے وچ برگر کھاتے تے گڑبڑ بہت ہی ہے تے جڑا تو شاورما کھاندے ہو تے پیزا کھاندے ہو پتہ نہیں بنان والا کیویں بنایا پتہ نہیں بنان والا کیویں بنا رہا ہے کتھوں لے کے آ رہا مٹیریل اللہ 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 اے جٹ ذمہ بندے بیٹھے ہو تسی میری گل نو زیادہ سمجھو گے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک فرماندے نے کلوا مما فی الارض حلالا طیبا پاک کھاؤ صاف ستھرا کھانا کھاؤ سب تو صاف ستھرا کھانا وے جڑا بندا تواڈے سامنے اگدا تواڈے سامنے اے ویکھو نا گندم تسی اپنے ہاتھ نال زمین دے وچ بیج دتی زمین دے وچوں گندم اگ پئی سٹا بن گیا سٹا پک گیا سٹا کٹیا گیا سٹا تواڈے گھر وچ گندم پہنچی سٹا دانا زمین چ گیا تواڈیاں اکھاں دے سامنے دانا بوٹا بنیا تواڈیاں اکھاں دے سامنے دانا سٹا بنیا تواڈیاں اکھاں دے سامنے دانا گندم بن کے تواڈے پڑولے وچ گیا تواڈیاں اکھاں دے سامنے پڑولے وچوں گندم کڈ کے چکی تے گئی تواڈیاں اکھاں دے سامنے گندم تو آٹا بنیا تواڈیاں اکھاں دے سامنے آٹا تواڈی ٹینکی وچ آیا تواڈیاں اکھاں دے سامنے آٹے والی ٹینکی دے وچوں کڈ کے آٹا تواڈی بیوی نے پکایا تواڈی دھی رانی نے پکایا ماں جی نے پکایا تواڈیاں اکھاں دے سامنے تھپ کے دو روٹیاں چنگی چ رکھ کے تواڈے سامنے لے کے آندیاں داڑھی وال والیو دسو اے دو روٹیاں چنگیاں نے اسلام آباد دا کھوتا چنگا اے روٹیاں چنگیاں نہیں ہو خورے کی تو بندہ کی میرے استاد محترم فرمایا کر مولانا رحمت اللہ راشد حافظہ اللہ تعالی فرماندے نے سب تو بڑا پاگل وہ بندہ ہے کہ جے دے کارو دی بیوی موجود ہے تے پھر ہوٹل تو جا کے کھانا ہے کرے بڑی بھی ہے گی پھر آٹو اے پاگل ہے کر بیوی موجود ہے پاک صاف ستھرا کھانا لب سکتا ہے اوتھے جاندہ ہے اگلے پتہ نہیں کیویں پکان دینے ایتھے کھرک دینے غرے ایتھے کھرک دینے پھر کھر کے پکیا ہوئے تو لذیذ تے ہوندا ہی ہے اللہ اللہ توجہ کرنا پاک کھایا کرو حلال کھایا کرو کردہ کھایا کھایا اللہ اللہ اسی کٹے کٹے لمبے سفر کرنے ہیں یقین جانو بچنے ہیں 100% بچنے ہیں بھی کوئی شے لے کے کھانی نہ پہ جائے سوائے پانی تو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور اے شدرے دا واقعہ نہیں تسی 3 ہفتے پہلے سنے میں اپنی آنکھاں نال ایک خبر ویکھی تے کناں نال سنی کہ شدرے چ ہوٹل سی انہوں نے پھڑیا ہے او قبرستان وچوں مردے کڈ کے تے انہاں دیاں لاشاں دا قیمہ بنا کے بندن کھوایا
اللہ اللہ اس وقت حضرات تیزی وقار کلو مما فی الارض حلالا طیبا عقیدہ بناؤ نا نظریہ بناؤ نا اس گلتے پکے ہو جاؤ آپ بھی حلال کھانا ہے اپنے بچیاں نو بھی حلال کھلانا ہے حدیث پاک اندر آمدہ ہے صحیح البخاری دی روایت ہے بابو حدیث لمدیہ دی روایت ہے نبی پاک فرماتے نے پرانے زمانے دا ایک بندہ انہیں زمین ویچنی سی انہیں ایک گاہک لبیا انہوں زمین ویچ دیتی خریدن والے نے خرید لئی ویچن والے نے ویچ دیتی تے ویچن والا زمین دے پیسے لے کے اپنے گھر پہنچ گیا کہو الحمدللہ آکھو ایک چھوٹی گل ہے بھی زمین والا جے ویچن والا پیسے لے کے آدھے گھر پہنچ گیا تے الحمدللہ یہ آج کل کو پہنچ کے وکھایا تے سانو مسلمان کنے کہنا ہے اسی ٹائم نال فون کر دینا جی ڈب وچ پیسے ہی روپیہ 21 لاکھ ہی دے کول مارے دے جناب سینے چ فیر کھولے سارے پیسے اب مردہ مر جائے دے بچے روندے نے رونے دی تھی روندی ہے روے گھر دا چراغ بجھ جائے 21 لاکھ لبنا چاہیے اس گندے تے کتے تے کمینے بندے تو جگ تے برا بندہ کوئی نہیں جڑا چند ٹکیاں دی خاطر کسے دا خون کردہ ہے اے بدبخت ہے میں ممبر تے کھڑا ہاں جمعہ دا وقت ہے اگر میں شریعت اجازت دے میں دنیا دا ہر گندہ لفظ دیتے بولا نمازاں بھی پڑھی جانے ہیں چوریاں تے ڈکیٹیاں تے سمجھ نہیں ہیں چھوٹا گناہ ہے 4 ڈکیٹیاں کر لیاں تے پھر نمازاں پڑھ لگ پے لوکاں دے چگے اجاڑتے کسے دا بال مارتا کسے دا جناب باپ مار دیتا جانتے ہو کتنا بڑا گناہ ہے ڈکیٹی کرنا مال چھین کر کسی کو قتل کرنا پتہ کتنا بڑا گناہ ہے اللہ پاک فرماتے ہیں انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ ویسعون فی الارض فسادا او یقتلوا او یصلبوا اللہ فرما جڑے بندے اللہ تے اللہ دے رسول نال جنگ کر دینے یا دنیا تے فساد پھیلاندے نے جڑا ڈکیٹی کردا فساد ہی پھیلا رہا چوری کردا فساد ہی پھیلا رہا فرما یقتلوا انہاں نو قتل کر دینا چاہیدا او یصلبوا یا سولی تے چڑھا دینا چاہیدا اگے کی نے اگے فرمایا یا انہاں دا سجا ہاتھ سجی باں تے کھبی لات کٹ دینی چاہی دیئے یا کھبی لجا یا سجی لات تے کھبی باں کٹ دینی چاہی دیئے تے فرمایا انہاں نو جلا وطن کر دینا چاہی دائے اینیاں سزاواں تو بعد دنڈ تے آکھیا ہے دنیا دی سزائے حالانکہ شریعت دا قانون ہے وے جڑے بندے نو دنیا تے سزا مل جاؤ پاک ہو جامدہ ہے فرمایا اینیاں سزاواں ملن تو بعد بھی قیامت والے دن بندہ پکا پکا جہنم چ رہے گا آپ کا سمجھتے ہیں ایڈیاں داڑیاں والے ڈکیٹ تے 5 وقت نمازی ڈکیٹ شرم تے نہیں ہوندی اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر پہنچ گیا انہیں زمین اندر حال چلایا تے حال نڑ اٹک کے سونے دا مٹکا نکڑا ایڈا وڈا سونے انہیں جناب سونے دا مٹکا اپنے سر تے رکھیا تے اپنے پرا دے بوے تے جدے کڑو زمین خریدو دے دروازے تے گیا وہ بارہ ہے ہاں جی کمیں آئے انہیں آکھا جی آپ پڑھو اپنا سونے دا مٹکا انہیں آکھا کیڑا سونے دا مٹکا انہیں آکھا جڑا توڑی زمین ویچی تو دی دبے آسی انہیں آکھا زمین میری نہیں زمین تے تیری ہو گئی ہے سونے دا مٹکا میرا کتھوں آیا انہیں آکھا تیری زمین ویچو نکلے انہیں آکھا میری نہیں ہو تیری ہے وہ تیری زمین ہے سونے دا مٹکا تیرا بندہ ہے وہ کہندہ نہیں میرا کتھوں بندہ ہے میں کمیں لواں میں تے زمین ویچ دیتی ہے ہن زمین چو جو نکلے تیرا آئے گا گاجرہ نکلن مولیاں نکلن جو مرضی نکلے تیرا وہ کہندہ نہیں میں بھی نہیں رکھ سکتا میں پیسے زمین دے دیتے نے میں پیسے سونے دیتے نہیں دیتے جڑی شاید ہے میں پیسے نہیں دیتے وہ دا میں کمیں حق رکھنا ماں اے دو میں دکیتا ہے نہ آپ آرام کھانا ہے نہ اپنے بچیاں نو آرام کھلانا ہے ویر جی یہ کتے کلڈے ہو کہ تسی عقیدہ بنا لاؤنا یقین جانو پھر ایمان ڈولیاں نہیں کردہ اے بے کھنا دومان دا عقیدہ ہے بے حرام کھانا بھی نہیں اپنے بچیاں نو کھلانا بھی نہیں سونے دا مٹکائے وہ کہندہ تیرا ہے وہ کہندہ تیرا ہے اتھے لڑائی تیرے دی یہ تھے لڑائی میرے دی
इत्थे मेरे तो लड़ी जांदा है, कहंदा मेरा है ओ किला भी मेरा है, ओ एकड़ भी मेरा है, ओ जमीन भी मेरी है, ओ शै भी मेरी है। दुनिया नहीं बनदी बंदे दी, एवें बंदा है जानी दुनिया दा। इत्थे लोग बनाई फिरदे ने इत्थे अड्डा है फानी दुनिया दा। कल वारस दो वरासत दे आपस विच लड़दे वेखे मैं, गल हथों वखी एक दूजे नूं धौणों फड़दे वेखे मैं। लड़ाई का दिए और टोए टिपे तेरे ने आ पत्थर धरती मेरी आ। एक कहे धरती मेरी आ, दूजा कहे नहीं धरती मेरी आ। धरती ने जवाब दिता मियां ये तब दोवें विच अंधेरे ने, ना मैं ऐदियां ना मैं औदियां, ये तब दोवें बंदे मेरे ने। अल्लाह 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 पीर जी कुछ नहीं मेरा तेरा सब कुछ मुक जान वाला। सोने दा मटका दोवां चों किसे दा ईमान नहीं फिरदा। वो कहंदा तेरा है, वो कहंदा तेरा है। इन्हीं दिनों एक तीजा बंदा आ गया, वो कहने लगा भाई जान रौला कादा है? उन्हें आखा रौला है वे आ सोने दा मटका। कहंदा एदा है, कहंदा एदा है। वो कहंदा जे तुसीं गुस्सा ना करो मेरी गल मन्नो ते इत्तफाक करो, ताड़ा फैसला मैं ना कर देवां। उन्हें आखा जी बिल्कुल कर दियो फैसला। ते जे कोई अज कल दा हुंदा ते उन्हें कहना सी अखां बंद करो, है अखां बंद करके ते शुफ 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 ते मटका गायब ते बंदा भी गायब है। हाय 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 वज़ा में तुम हो नसारा तो तमद्दन में हनूद, ये मुसलमान है जिन्हें देख के शर्माए यहूद। अल्लाह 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 ने आखा ताड़ा फैसला मैं करना। ने आखा जी करो करो करो। उन्हें आखा औलाद है जे कोई ना? उन्हें आखा जी मेरे कोल बेटा है। तेरे कोल औलाद? उन्हें आखा जी बेटी है। उन्हें आखा दोवां दा आपस विच निकाह कर दियो ते सोने दा भरिया आया मटका दोवां नूं दे छड्डो। आए खरीदार बन के गए रिश्तेदार बन के, आए खरीदार बन के गए रिश्तेदार बन के। वीर जी जदों नीयतां साफ होवन उदों खरीदारियां रिश्तेदारियां विच बदल जांदियां ने, ते जदों नीयतां बिगड़ियां होवन फिर रिश्तेदारां नूं पैसे दे दियो ते दुश्मनियां बन जांदियां ने। जदों लैण आंदा उदों कहंदा तू मेरा प्यो, मेरे प्यो दा भी प्यो, ते जदों वापस करना ते फिर लैण जाइए ते पिस्टल कड कड वखांदा है, फिर गोलियां कड कड वखांदा है, फिर आनियां कड कड वखांदा है। जदों ईमान ना होवे ते फिर इंज करदा है। आओ मेरे मोहतरम दाइयो अकीदा बनाओ ना, नजरिया बनाओ ना, मनहज बनाओ ना। अज थवाद कर कोटो ना आप आराम खाना है ना अपने बच्चों नूं खिलाना है। कहो इंशाअल्लाह अल्लाह अल्लाह मैं कुर्बान। एक गल होर सुन लो, सही बुखारी विच लिखिया है नबी पाक फरमांदे ने एक बंदा ना तिजारत दे सिलसिले च दूर गया, दूर दराज इलाके च, उत्थे उन्हें पैसों की लोड़ पै गई ते पैसे कोल कोई नहीं। उन्हें आख्या भी मैं की करा, किसी को पैसे मंगा। एक बंदा लभ्या, उन्होंने कहने लगा भाई जान एक निक्का जिहा काम है दसो। उन्हें जी मैनू पैसों की लोड़ है ते मैनू इन्ने पैसे दे दिओ ते मैं फलां दिन तुहाडे पैसे वापस कर दें। उन्हें आख्या जी मैं तो तुहानू जानदा ही नहीं, कोई बंदा इंज दा लैके आ जिहड़ा मैनू जानदा होवे, वो जमानत दे दे तेरी। वो कहंदा अल्लाह दे बंदे अज मैनू बंदा ही कोई जानदा हुंदा ते मैं पैसे उहदे कोलों ना मंग लैंदा। मैनू बंदा ते जानदा ही कोई नहीं, एवें राह जांदे तू दिसिया ते मैं तेरे कोल पैसे मंग लेने। वो कहंदा यार गल तेरी भी सच्ची है, झूठा मैं भी कोई नहीं। मैं तेनू किवें दे देवां पैसे जदों मैं तेनू जानदा ही कोई नहीं। हाँ कुछ सामने जिदा लैके आ जिहड़ा तेनू भी जानदा वे मैनू भी जानदा वे। उन्हें आख्या हाँ एक है जिहड़ा तेनू भी जानदा है मैनू भी जानदा। वो कहंदा ओ कौन है? वो कहंदा अल्लाह है। अल्लाह आज जिड्डा आज यकीन जानो जिड्डा सौदा बहुता बेचना में उदा अल्लाह का नाम बहुता लेना, जिड्डा झूठ मारना यार हम जाएं तो कहां जाएं। जेड़ी दुकान ते टुर जाओ जेड़ा जनिया कसमा चुकेगा ओडा झूठा सौदा बेचेगा। अजीब बात, अजीब पता नहीं पत्थर दे हो गए।
اسے گلوں تے ساڑیاں حرکتاں ساڑے بچیاں نو بیماریاں عجیب و غریب بچیاں دیاں حرکتاں عجیب و غریب بچیاں دے انداز عجیب و غریب ہو گئے نے کیونکہ ساڑیاں آپ دیاں حرکتاں عجیب و غریب ہو گئی انہیں آکھا انہیں لگا بڑی گال لے روڑا ہی مک گیا یار اللہ پاک دی ذات دا تو میں نو مزامن بنایا روڑا مک گیا انہیں پیسے دے دیتے پیسے انہیں خرچ کر لے وقت آیا جدو پیسے واپس کرم دا ٹائم آیا وہ دریا دے کنارے ترندہ سی انہیں کتے جناب دینارہ ماری تھیلی پھڑی تے دریا دے کنارے تے گیا کشتی تے بینا پار جانا اپنے پرانو پیسے واپس کرنا جدا وعدہ زامن اللہ نو بنایا کہ جناب کشتی دے جناب انتظار اندر دریا دے کنارے تے بیٹھا ہونا وے کشتی ہونا وے کشتی آندھی کوئی نہیں یہ ٹینشن بات دی جام دی ہے یار میں کی کروں میں اللہ پاک دی ذات نو زامن بنایا ہے پیسے ضرور پچانے نے شامہ پین دے نیڑے ہو گئیاں تے کشتی کوئی نہ آئی یا اللہ میں کی کروں زامن تے نو بنایا ہے تے میں پیسیاں دا کی کراں آکے انہیں جناب کی کیتا ایک لکڑی رہی دے اندر سراغ کیتا وچ دینارہ والی تھیلی پائی نال خط لے کے گلایا اور میرے سونیاں ویرا میں پیسے دنوات دے دریا دے کنارے تے کھڑا ماں کشتی بہ کے تیرے تک آنا چاہنا کشتی نہیں آئی مجبوری بن گئی ہے تزامن اللہ نو بنایا ہے ایک بہت طریقہ لگایا ہے اگر تیرے تک پیسے پہنچ جانتے ٹھیک ہے نہ ہمیں پہنچ جانتے گھبرانا نہیں میں نمی رقم لے کر تیرے کوڑا جاواں گا انہیں جناب لکڑی رکھی دریا اندر تے بیخ داریا جدو تک لکڑی نظر آمدی رہی ادھو تک تے کھڑا جدو لکڑی نظر آنا بند ہو گئی ایک گھرے چلا گیا ادھر دوسرا بندہ کھڑا ہے آج میرا ویر آئے گا آج انہیں میں نہ پیسے واپس کرم دا وعدہ کیتا ہے سامن اللہ دی ذات نو بنایا ہے شامہ پہ گئیاں تے کوئی نہ ہی کشتی تنا ہے پیسے دوروں ایک لکڑی تیر دی نظر آئی دل وچ خیال آیا چلو پیسے تے لبے نہیں لکڑی لے جانا بالن دے کم آئے گی انہیں کی کیتا ہے یہ تھوڑی دیر انتظار کردہ لکڑی آئی اپنے کمدے اپنے رکھی گھر لے گیا ماریا کلہاڑا انج کر کے چھن چھن کر کے دینار سارے بیڑے بچ کھلر گئے نال خط نکلیا میرے سونیاں ویرا یار میں تیرے پیسے واپس کنواتے دریا دے کنارے تے کھڑا کشتی نہیں لبی اے طریقہ لگا ہے انہوں نے پیسے اپنے کو رکھ لینے تاڑی والے ہو ارد گرد توان والے ہو میں نے ایک نکی جی گھل دا جواب دیو نا ہونے دے پیسے نو مل گئے نے اے دے پیسے نو مل گئے نے پر انہوں پتا نہیں وہ نمی پیسے لے کے آئے گا اے چپ کر کے کھڑا رہے کوئی گل نہیں کرنی بس چپ کر کو دیاں گلاں سنی جاوے وہ دینارہ والی تھیلی پھڑائے گا نڑے منتاں ترلے کرے گا اے چپ کر کے رکھ لوے انج ہو سکتا ہے نا انج کرنا چاہے تے کر سکتا ہے نا لیکن جدو بندہ ہے دے کر لے میں آپ بھی حرام نہیں کھانا اپنے بچیاں نو بھی حرام نہیں کھلانا پھر بندے دا ایمان ڈولدا نہیں تے جدو ایمان کچا ہوئے پھر دیناراں دی تھیلی تے بڑی وڈی گل ہے بندہ جمعہ پڑھنا ہوئے تے جاندہ باٹا دے بوٹ چکل جاندہ ہے جب ایمان نہ پھر انجی ہوندہ ہے انہیں آکھا وہ ہون جناب انہیں پیسے رکھ لے بندہ آیا دوسرے تیسرے دن انہیں دیناراں والی تھیلی پڑی آیا دروازے تے دروازہ کھٹکھٹایا بارہ ہاں جی کمیں آئے یار میں نے اللہ واسطے معاف کر دے یار میں نے اللہ وعدے معاف کر دے میں اپنے وعدے دے مطابق پیسے پچا نہیں سکیا میں بڑا شرمندہ ماں وہ کہندہ شرمندہ نہ ہو اے دس نہ تو زامن کنو بنایا سی اور شرمندہ ہمدہ ہے یار انج نہ کر میں نے ایڈا ٹیٹ نہ کر میں زامن اللہ نے بنایا سی لیکن میں کی کرا میں نے کشتی نہیں لبی وہ کہندہ نہیں میں تینو ٹیٹ نہیں کردہ پیا میں نے دس تے صحیح زامن کنو بنایا ہے انہیں آکھا زامن تے میں اللہ نے بنایا ہے انہیں آکھا جنہوں زامن بنایا ہے انہیں پورے وقت تے تیرے پیسے میرے تک پہنچا چھڑے نے آ گئے نے پیسے مڑ گئے نے پیسے پیر جی انج دے بن جاؤ انج دے کھانا پیوئی ہے جڑا اپنے مقدر دے بعد لبنا کوئی نہیں آؤ امامدار بن جائیے دیانتدار بن جائیے خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين وآخر دعوانا